السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ امید ہے کہ خیر خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، ہسدے پئے ہوسو، وسدے پئے ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر اک نویں ولاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دے اس پروگرام دا، اج دے ولاگ دا آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ اور اک دو شعر حمدیہ، اس توں بعد انشاءاللہ تعالیٰ دو شعر نعت دے، اور اولیاء کرام دی شان وچ اک ادھا شعر، تے اس توں بعد تہاڈے نال کچھ چند گلاں کرنیاں نیں۔ ویڈیو نوں تسی اینڈ تک ویکھنا ہے، ویڈیو نوں سکپ نہیں کرنا، تہانوں بہت زیادہ مزہ آئے گا۔ ایہہ صبح صبح دا جدوں ٹائم ہوندا ہے تے میں اپنے سکول دی طرف رخ کرنا، بالکل تنہائی ہوندی ہے، کوئی ایتھے شور شرابہ نہیں، کسے قسم دا کوئی ایتھے نہیں ہوندا، کوئی ڈسٹرب کرن والا نہیں ہوندا۔ صبح جدوں سورج نکلدا ہے تے میں سورج دے سامنے بیٹھ کے کم از کم اک ادھا گھنٹہ یا 40-45 منٹ جناب میں سورج دے سامنے بیٹھنا ہوندا ہے، اور سورج دے سامنے بیٹھ کے سورج دے وچوں جیہڑے ایتھر برآمد ہو رہے ہوندے نیں، انہاں توں جناب مستفیض ہوئیدا ہے۔ الحمدللہ ثم الحمدللہ میں بالکل ٹھیک ہاں، میری طبیعت، صحت، نیت، میرا جیہڑا مائنڈ ہے بالکل کلیئر ہے۔ ایہدی صرف وجوہات اکو ہی ہے۔ اوہ اکو وجوہات کیہڑی ہے کہ صبح صبح جناب اٹھ کے مسجد گیا، نماز پڑھی، نماز پڑھن توں بعد اپنے مذہب دے مطابق عبادت کرو، اور عبادت کرن توں بعد جناب تسی اپنے آؤ جناب کسے اکلی جگہ تے آ کے بیٹھ جاؤ، اور بیٹھ کے جناب پہلے تے سانس تنفس دی مشقاں کرنیاں نیں، یعنی کہ سانس نوں گہرا کر کے لینا، اک نتھلے چوں سانس لینا، دوسرے نتھلے توں خارج کرنا۔ ایہہ جناب میری مشق ہوندی ہے، ایہنوں سددے نیں سانس و تنفس دیاں مشقاں۔ ایہہ جدوں تسی مشق جاری کرو گے تے جناب تہاڈی جیہڑی یادداشت ہے، ایہہ صحیح ہونا شروع ہو جائے گی، نیگیٹیوٹی جیہڑی ہے اوہ جاندی رہے گی، پازیٹیوٹی آنا شروع ہو جائے گی۔ اصل وچ دنیا دے اُتے اگر کوئی تہاڈا خیر خواہ ہے یا تہاڈے نال کوئی پیار کرن والا ہے، تاں اوہ تسی خود ہی ہو۔ کسے ہور اُتے تسی بالکل نہیں اس طریقے دا بھروسہ رکھ سکدے کہ کوئی تہاڈا فائدہ کرے گا، کیونکہ تسی ویکھ رہے ہو، یوٹیوب تے وی تسی ویکھ رہے ہو، ویسے وی سوشل میڈیا تے، سوشل لائف یا پرسنل لائف تے وی کہ لوگ اک دوسرے دی لتاں کھچن نوں لگے ہوئے نیں۔ لوگ اک دوسرے نوں جناب، اک دوسرے نوں ناکامی دی طرف دھکیل رہے نیں۔ شاید اوہ ایہہ سمجھدے نیں کہ اسی فلاں بندے نوں یا فلاں بندی نوں ناکام کر کے اسی کامیاب ہو جاواں گے، تے ایہہ ہرگز ہرگز ناممکن ہے جناب۔ حمدیہ کلام، حمدیہ شعر دو میں پیش کر کے فیر آپاں گفتگو نوں اگے لے کے چلنے آں۔ تے جناب تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا ہے، سارے نظارے وی تہاڈے نال شیئر کرنے نیں۔ اور اجے تک سورج نہیں نکلیا، اس توں بعد میں اپنی مشق جاری کراں گا۔ غالباً 6 the time ہے، صبح صبح 6 the time, اور 6 بجے میں اپنے سکول دے اندر پہنچ چکا، اور ایہدا سکول دا جیہڑا نظارہ ہے، اوہ وی تسی پورا وزٹ کرو اور شعر وی سماعت کرو کہ اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا، روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا، تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا، کردا نازل عذاب نئیں اساں اُتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ کردا نازل عذاب نئیں اساں اُتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ تے کیوں پیار کردے نیں؟ کہ پہلیاں امتاں کردیاں سی گناہ جس دم، وگڑ جاندا سی ہر بدکار دا منہ۔ ہن اے ہر بندہ گناہواں دے وچ رچیا، ہن کیوں نئیں وگڑدا سیاہ کار دا منہ؟ حافظ قسم خدا دی ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے نا یار دا منہ۔ ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے یار دا منہ۔ تے جناب محترم، میں حمدیہ دو شعر پیش کر دتے نیں اور تہاڈے نال جیہڑی گفتگو کرنی ہے، اج دی جیہڑی گفتگو ہے، اوہ ایہہ ہوئے گی کہ تسی کدی وی، اک ایسی انرجی ہے جیہڑی بندے چوں ضائع ہو جاوے تے کدی وی پوری نہیں جے ہوندی۔ تے اوہ انرجی ضائع کس شے نال ہوندی؟ اوہ ہوندی حسد نال۔ جیہڑا بندہ حسد کردا ہے جناب، کسے دے نال سڑدا ہے، تے اوہ اک ایسی اپنی انرجی ضائع کر جاندا ہے، ایسی انرجی اک ضائع کر رہیا ہوندا ہے جیہڑی کہ کدی وی پوری نہیں ہو سکدی۔ تے اوہ ہے جناب ساڑ، ودوس، کسے دے نال حسد کرنا، کسے نوں جناب کمزور کر کے ایہہ سمجھنا کہ میں ایہنوں اگر کمزور نہیں کراں گا تے میں سکسیسفل نہیں ہو سکدا یا میں اپنی ترقی نہیں کر سکدا، ایہہ میری ترقی وچ روڑا بن چکا اے، اس طریقے بالکل نہیں اے۔ جناب، جدوں تسی کسے نوں چاہندے ہو، کسے بندے دے نال تہانوں کوئی اختلاف اے تے تسی اپنی ورائٹی اتنی تیز کر لوو کہ اوہ بندہ تہاڈی تعریف کرن تے مجبور ہو جاوے۔ باقی جیہڑے ایہہ رکھ نیں نا، جھاڑیاں نیں، ایہہ وی اک دوسرے نوں مشورہ دیندیاں نیں۔ ایہہ جیہڑے رکھ کھلوتے نیں، ایہہ رکھ میرے علاقے وچ اے۔ اگر تہاڈے علاقے چ کوئی رکھ ہووے، اگر ایہہ چاہون کہ اسی اوہناں نال رابطہ کریے، تے جناب، قدرت نے ایہناں نوں، کیونکہ جاندار نیں، ایہناں دے وچ جان اے، قدرت نے ایہناں نوں طاقت بخشی اے کہ ایتھے بیٹھ کے، ایتھے رہ کے، جتھے اپنا ایہناں دا علاقہ اے، ایتھے رہ کے جناب، جیہڑا تہاڈا علاقہ اے، اوہدے رکھاں نال ایہہ وی اک دوسرے نال مشورہ، گل بات کردے نیں، کیونکہ جاندار نیں اور ہر جاندار نوں اللہ کریم نے مختلف طاقتاں دے نال نوازیا اے۔ تسی اک دوسرے نوں جناب اچھا مشورہ دینا شروع کرو اج توں ہی، بالکل دیر نہیں کرنی۔ اج توں ہی اک دوسرے دا بھلا کرنا شروع کرو۔ اصل وچ تسی کسے دا بھلا کر رہے ہووو گے تے بھلا تہاڈا اپنا ہو رہیا ہوئے گا۔ ایہہ پکی تے ٹھکی گل اے۔ اس طریقے اک مینوں مثال یاد آ رہی اے۔ اک بادشاہ نے طوطا پالیا ہویا سی۔ آہ طوطے بولن والے شاید تہاڈے علاقے چ وی ہونے نیں۔ طوطا اوہنے پالیا ہویا سی۔ کسے دن اوہ شکار تے جان لگا تے اوہنے طوطے کولوں پچھیا بھئی یار، میں جا رہیا شکار واسطے، جتھوں تینوں میں پکڑ کے لیاندا سی، اوتھے میں دراصل جا رہیا۔ اگر کوئی تیرا سنیہا اے یا تیرا کوئی پیغام اے جیہڑا توں اوہناں نوں پہنچانا چاہنا، جنہاں طوطیاں وچوں تینوں میں پکڑ کے لیاندا سی، تے جناب توں مینوں دس دے تاکہ میں تیرا پیغام اوہناں تک پہنچا دیواں۔ اوہ طوطے نے گل کیتی، یار، میرا ہور تاں کوئی پیغام نہیں اے، کیونکہ میں تیرے کول قید ہاں۔ اوتھے جا کے نا، جیہڑی جگہ توں مینوں پکڑیا سی، توں اس جگہ تے ویکھیں جناب، اوتھے طوطے بیٹھے ہوسن، میرے ماں باپ ہوسن، میرے بھیناں بھرا ہوسن، اوہناں نوں میرا سلام کہہ دیویں۔ بس اوہناں نوں کہہ دیویں کہ تہاڈا اک بھرا، تہاڈا بیٹا میرے کول قید اے پنجرے وچ، تے اوہ جناب تہانوں سلام دیندا اے۔ گل بڑی مزیدار اے جناب، اینڈ تک سننی۔ اوہ جناب بادشاہ نے سفر کیتا، بادشاہ ٹر پیا۔ ٹردا ٹردا جناب جدوں اس مقام تے پہنچیا جتھوں اس طوطے نوں پکڑ کے لیایا سی، تے اوہنے کی ویکھیا، اک سکا ہویا رکھ اے۔ اوہ سکے ہوئے رکھ دے اُتے جناب کچھ طوطے بیٹھے نیں۔ اوہنے آکھیا، لے بھئی طوطیو، میرے لئی مخاطب ہووو، تہاڈا اک پیغام اے میرے کول، اوہ میں تہاڈے تیکر پہنچانا اے۔ طوطے جناب مخاطب ہوئے، اوہدی طرف ویکھیا طوطیاں نے۔ اوہنے آکھیا کہ میرے کول طوطا بند اے، تہاڈا بھرا طوطا، اوہنوں میں ایتھوں ہی، ایسے رکھ توں ہی پکڑ کے لے گیا سوں۔ تے جناب میں اج آون لگا تے اوہدے کول میں پچھیا کہ کوئی پیغام اے تے جناب مینوں دے۔ تے اس طوطے نے پیغام جیہڑا دتا اے اوہ وصول کر لو۔ اوہ آکھدا پیا کہ ساریاں میرے بھین بھراواں نوں سلام دیویں، سلام دیویا اے تے اوہناں دا سلام تہاڈے تیکر میں پہنچا دتا۔ اتنی دیر نوں اک وڈے عمر دا طوطا جیہڑا اے نا، اوہ پھڑکن لگ پیا۔ جدوں پھڑکن لگ پیا، اوہ جناب رکھ توں تھلے ڈگ پیا۔ بادشاہ نوں بڑا افسوس ہویا کہ میں یار چنگا پیغام دتا کہ اک جانور دی جان لے لئی۔ اوہ جناب ایسے افسوس دے نال کہ میں اک جاندار دی جان لے بیٹھا واں، ایہنوں مینوں پیغام نہیں سی دینا چاہیدا۔ اوہ جناب واپس آیا بڑے افسوس دے نال، اور طوطے نے جاندیاں پچھیا، جناب تہانوں میرے ماں باپ یا بھیناں بھرا ملے یا نہ ملے؟ اوہنے جواب دتا، یار ملے تے سہی، لیکن جدوں میں تیرا اوہناں نوں سلام دتا اے نا، اوہدے وچ اک وڈیری عمر دا طوطا جناب پھڑکن لگ پیا، پھڑکدا پھڑکدا زمین تے ڈگ پیا۔ مینوں چاہیدا سی تیرا دعا سلام اوہناں نوں نہ دیندا، میں تاں اوہدی جان لے لئی۔ اتنی دیر وچ اوہ پنجرے والا طوطا جناب پھڑکن لگ پیا۔ جدوں اوہ پھڑکن لگ پیا تے بادشاہ آکھیا، جا یار، اگر ایندا پیغام اوہناں نوں دتا تے اوہدا پیغام ایہناں نوں نہ دیندا۔ ایہہ وی لگا گیا، اس وی جناب پنجرے دے وچ ڈگ پیا۔ جدوں بادشاہ نے پنجرے چوں طوطے نوں کڈھیا تے چھت تے سٹن دی کوشش کیتی یا کسے پاسے سٹن دی کوشش کیتی کہ بھئی ہن تے مر گیا، اوسے طوطے نے اپنے پر کھولے۔ جناب، طوطے نے پر کھولے اور صحیح سلامت بنیرے تے بیٹھ گیا۔ بادشاہ آکھیا، "ایہہ کی اے؟" اوہنے آکھیا، "اصل وچ مریا اوہ وی کوئی نہیں، اوہنے میرے لئی پیغام بھیجیا اے کہ اگر بچنا چاہنا ایں، اگر آزاد ہونا چاہنا ایں، تے جس طریقے میں کیتا اے جناب، اس طریقے کر تے توں آزاد ہو جائیں گا۔" ویکھو نا پیارے دوستو، اک جانور اپنے ساتھی الے، اپنے دوسرے جانور الے پیغام بھیج رہیا اے کہ اگر توں بچنا چاہنا ایں تے جس طریقے میں کیتا اے، ایسے طریقے کر تے توں بچ جائیں گا۔ تے اسی جیہڑے آدم زاد آں، جیہڑے انسان آں اسی جناب، اک دوئے نوں اگر اچھا مشورہ نہیں دے سکدے تے سانوں چاہیدا اے کہ اک دوسرے دے خلاف اسی کوئی پراپوگنڈا وی نہ کریے۔ ہر انسان نوں، ہر جاندار اشیا نوں 1,24,000 پیغمبر آئے۔ انج آکھ لوو کہ 18,000 قسم دی مخلوق اللہ نے پیدا کیتی ہے، اور 18,000 دی مخلوق دے وچوں انسان نوں اشرف المخلوقات بنایا ہے۔ مطلب ساریاں مخلوقاں توں بہترین تے بہتر اگر ہے تے اوہ انسان ہے۔ اور انسان اتنا اپنی نظر دے وچ خود گر چکا ہے کہ خود ہی شرمندہ ہے، اور اللہ کریم انسان دا بھلا چاہندا ہے۔ دوستو، اس پیغام دے نال اج دی اس ویڈیو دا میں اختتام کرن لگا۔ ہو سکدا کوئی دوست ادھی ویکھے، ویڈیو پوری نہ ویکھے، تے ہو سکدا کوئی پوری وی ویکھے۔ اور جیہڑا بندہ پوری جناب ویڈیو ویکھے تے جناب دعاواں وچ یاد رکھے، چینل نوں سبسکرائب کر لوے اور بیل نوٹیفکیشن نوں پریس کر لوے۔ میں ایہو جیہے ولاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندا رہواں گا۔ پہلے میں ولاگ نہیں بنا سکیا، اس واسطے نہیں بنا سکیا کہ میرے کول اصل وچ اک بائیک سی، اوہدے تے جاندا ہوندا سی باہر ولاگنگ واسطے۔ تسی تھلے میری ویڈیو ویکھو گے، تہانوں پتہ چل جائے گا کہ میں کتنے تکر اپنی موٹر سائیکل تے سفر کردا رہیا اور جاندا ہوندا سی، تے اوہ میں موٹر سائیکل ویچ بیٹھا۔ اجے موٹر سائیکل نہیں لئی جا رہی، تے جس دن انشاءاللہ تعالیٰ موٹر سائیکل میں دوبارہ لواں گا تے جناب میں فیر دور دراز علاقیاں جا کے جیہڑے ساڈے پنجابی ورثے نیں، پنجابی کلچر نے جیہڑا ساڈا، اوہ تہاڈے نال جناب میں شیئر کردا چلاں گا۔ تے امید ہے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگے گا۔ اچھا، اج دا ولاگ اچھا لگا ہووے تاں جناب تھلے لکھ کے سینڈ کر دینا۔ اگر کوئی غلطی گناہ تہاڈے بھائی کولوں ہو گیا ہووے، غلطی گستاخی، انسان گناہ دا پتلا، ہو وی جاندی، تے جناب بھائی سمجھ کے معاف کر دینا۔ تے آخری پیغام میرا سن لوو اور فیر ویڈیو نوں تسی چھڈ سکدے ہو۔ پیغام میرا ایہہ ہے کہ جناب اک دوسرے نال محبت کرن دی کوشش کرو، اک دوسرے نوں بلندی دیون دی کوشش کرو۔ اگر تسی کسے نوں بلندی دیون دی کوشش کر رہے ہووو گے، اک دوسرے نوں کامیابی دی طرف جناب تسی مشورہ دے رہے ہووو گے، اصل وچ تسی خود دی کامیابی کر رہے ہووو گے، کیونکہ حسد دے نال جیہڑی انرجی انسان دی ضائع ہوندی، اوہ کدی وی جناب پوری نہیں ہوندی۔ امید ہے کہ تہانوں ولاگ اچھا لگا ہوئے گا۔ دیو اپنے دوست محمد علی خضر نوں اجازت۔ ملدے آں انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ وچ، تے اگلی ویڈیو تک تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان ہمیشہ کے لیے پائندہ باد۔